ہاں حضرت زکریا علیہ السلام نو جڑے ویلے بشارت مل گئی تے جواب بھی مل گیا جناب اس دیونے تے دے کے رہنے اچھا وہ لیکن اسی اللہ دے میں کیتا اصلحنا لہو زوجہو میں اس دی اہلیہ محترمہ دا علاج بھی آپ کر دیتا جڑی حکیمہ دیاں دوائیاں نال نہیں ٹھیک ہوئی او دے کن دے نال ٹھیک ہو گئی نہ کوئی طویل لمنا پیا نہ کہیں ہور دے دروازے تے چھکنا پیا اس دے مرضی علی اشارے دے نال اصلاح ہو گئی تے علاج ہو گیا تے اللہ فرماندا ہے مل مینوں میرا پیغمبر اگوے آکھن لگے اللہ اے عجیب طریقے نال عجیب ساڈی عمر دا حصہ بھی نہیں اس حصے دے اندر سانو اولاد پئی ملدی ہے اے تے بڑی عظیم الشان تیری نعمت ہوئی اللہ میرا دل لادا ہے جویں تیری نعمت دا پیر پوے میرے گھر دے اندر مینوں پہلے دے کولو پتہ لگ جائے تاکہ میں تیرے شکریہ زیادہ کراں اچھا کہ چاہنا وال اللہ نو آکھن لگے رب جعلی آیا اے میرا رب میرے واسطے نشانی بنا جڑے ویلے میرے گھر دے اندر اس تیری نعمت دا مڈ بچ ونجے مینوں تے پردیاں دے اندروں پتہ کوئی نہیں لگنا جو عالم الغیب تو کلا ہے پردیاں چوں ویکھن والا تو ہے اے اللہ پہلے دے مینوں پتہ لگ جائے جو ہن میرے گھر دے اندر مڈ بچ گیا ہے اولاد دا گل سمجھے دے پے ہو میں ڈھکے چھپے الفاظ ڈال بیٹھا نا گل کردا خواتین ہی ہوندی سنن والی ہاں جی جڑے ویلے اے ابتدا ہو جائے مینوں پتہ لگ جائے اللہ سبحان اللہ اللہ تے بڑی نشانی بنائیے جڑے ویلے نشانیاں بنائیندے ہونے آئے کدائیں ٹھیک کر دینے آئے تے کدائیں ٹھیکاں نو وی چپ کرا دینے آئے اللہ فرماندا انج کرے سائیں باقی سارے انتظام صحت والے میں صحیح کر دیتے ہیں تساں وی بالکل ٹھیک ٹھاک ہو مگر جڑے ویلے تواڈے اس گھر دے اندر میری اس برکت نے پیر رکھنا ہے اس ویلے کے ہونا ہے آیتوں کا